حکم فرمایا انہاں لوگاں دے اندر اللہ نے مسلماناں نوں بھی حکم فرمایا کافراں نوں بھی حکم فرمایا اور اللہ رب العالمین نے ساری دنیا دے لوگاں نوں حکم فرمایا اگے چل کے اللہ نے بالخصوص ایمان والے واسطے حکم فرمایا اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا کلوا من طیبات ما رزقناکم واشکروا للہ ان کنتم ایاہ تعبدون یا ایھا الذین آمنوا اے لوگو جو ایمان لے آئے ہو اے لوگو جو اللہ دے اوتے ایمان رکھتے ہو میرے پیارے پیغمبر دی رسالت دا دم پاتے ہو اللہ دی کی حکم مینوں یاد آیا حضرت عبداللہ